زبادل 50 نمازاں ایک دن وچ کیویں پڑھنیاں اور لوگ آدم جو رن کے میں پتہ لگ گیا ہے انہاں اپنی امت قیاس کیتا ہے کہ میری امت نو اللہ من سلوات رنجبین بٹیرے کھوائے موجہ کرائیاں تے اللہ کیا ایک گاں ذبح کرو انہاں 40 سال دا رسالہ دیتا ہے ایک گاں ذبح کراتے کدیا دیان ادھر رنگ پوچھ کے داس کدیا دیانو گاں کریں دی کے ہوئے کدیا دیانو دی عمر کتنی ہوئے اللہ اکبر ایک گاں ذبح کراتے انہاں 40 سال لا دیتا ہے تے سونیا ایک دن 50 نمازاں ربانیاں دا اگر 50 ہو دیا نہ سونے واسطے مسئلہ آئی نہ اہل بیت واسطے مسئلہ آئی نہ صحابہ واسطے مسئلہ آئی اے تیرے میرے جیسے کمزور گناہگاراں واسطے سونا پچھا تشریف لے گیا ہے اللہ چاہے تے ٹھڈیوں 45 اڑا دے ویا اس بھی آکھیا 5 معاف ہے میرا سجن مڑ تشریف لے آوے پھر گل کرے حتیٰ کہ موسیٰ کلیم اللہ اشرار کرے دے رہے 5 معاف ہو دیا رہی ہیں 45 40 35 30 تے گل آ گئی 25 تے 20 تے آخر تے رہ گئی جناب 15 تے 10 تے رہ گئی 5 اج کئی مہربانہ دنوں سونے مدینے والے ایک چکر اور چمریا تے مولوی جان دے تا مسیطہ جان دیا اسی بخشے بخشائے ہویا حضرت موسیٰ کلیم اللہ تا اشرار کیتا ہی سونے 5 بھی زیادہ اللہ دے سونے نبی فرمایا نہیں یہ توفہ ملے آئے میں امت نو معروم نہیں کرنا چاہتا ادلے سجن فرمایا میرا نبی گل ساڑی طرف بدلی کوئی نہیں 50 تے 5 رہ گئیاں اور بدلن کے ہو دے عرش والے فرمایا اپنے امتیاں نو سمجھا دیں اے 5 با جماعت پڑھ سن تے میں ثواب مڑ بھی 50 دا عطا وہ دنیا دی پیکیج دا سیدہ جو سونگ لیا ہے افر لائی رہے یو فون تے جیزہ لیا ہے نیٹ پیکیج دے دیتی اے بھی پیکیج دا سیا کر جو پڑھنیا 5 تا ثواب 50 دا ملنا ہے اور پچھاڑ تا دعا کریے تھک نہیں گئے کیسو یار ولا کی پتنی کے تو تک لے جانا چاہتا میں اگر چاپ سفر کرنا ہے چاہ سے نہیں بیٹھی جو میرا دل نہیں پکڑتا دعا لیکن بس اور آخری اکلی جملے اللہ تعالیٰ سب نو اجر عظیم عطا فرمائے اس مسجد دے بناون والے نو بھی تے آباد کرن والے نو بھی اجر عظیم عطا کرے اور ایک باری آخر تے آپ کو سبحان اللہ تے گل سنا سبحان اللہ سفر معراج والا جڑا ساتھی آئی اور راہ وچ رک گیا اودی مجبوری ہے تے جڑا مدینے والے سفر والا ساتھی آئی اور راہ تے چھوڑ گیا یا توڑ چاڑ کے لگائے او غار وچ بھی نال آئی تے اج مزار وچ بھی سبحان اللہ آیا بیٹیاں ساجی ہوتی ہیں سارے دیا بیٹیاں اللہ سب دیا بیٹیاں دی قسمت اچھی فرمائے لیکن خدا دی قسم ہے صحابہ تے انگلی اٹھاون تو پہلے ذرا اپنے گریبان جاتی ضرور مار لیں 3 دن سونا غار وچ رہا تے کھانا ابو بکر صدیق دے گھر چو اندر ہے بیٹی اسماء کھانا لے کے آئی چہرے دے اوتے انگلیاں دے نشان ہیں ابو بکر صدیق تڑپ گیا تے بوسا دے کے پوچھا میری بیٹی کہہ مریا جڑے ابا جان ابو جہل آئی تے پوچھدا اے سونا کدے ہے تیرا بابا کدے ہے تے میں آکھیا میں صدیق دی بیٹیاں مر سکدیاں کٹ سکدیاں سونے دا راز اوٹ نہیں کر سکدے سبحان اللہ اللہ دے نبی دے بھی آنسو نکل آئے شام دا وقت آئی تے بکریاں دے بولن دی آواز آئی غار دے پیر سونے فرمایا ابو بکر لگدا ہے کوئی چروایا بھول گیا ہے بجائے مکے شریف جاون دے دہیں لے آیا جڑے بھولیا نہیں میں اپنے چروائے نو آ کے آیا سونے نو دودھ بڑا پسند ہے بکریاں ابو بکر دیاں ہونیاں چاہیدیاں تے دودھ پیون والا آمنہ دا لال ہونا اللہ دے سونے نبی دے تو سب کچھ قربان کرن والا ابو بکر آخری جملے امی عائشہ صدیقہ دا بستر میں آسمان دے ستارے چمک دے پہ میری ماں نے سوال کیتا یا رسول اللہ کوئی ایسا بھی امتی ہے جدیاں نیکیاں آسمان دے ستارے وانگو لا تعداد سونے خاموشی اختیار کی تھی اللہ دل چ پایا سونے دسنا عمر ہے
عمر جدیاں نیکیاں اسمان دے ستارے وانگو لا تعداد سیدہ خاموش ہو گیا ہر بیٹی چاہتی ہے میرے باپ دا نام بڑا ہوئے میرے نبی نے فرمایا میری عمر او قرآن دی مفسرہ اے واحد تیرا بستر ہے جدے ہوتے میاں تے اللہ قرآن نازل اے واحد تیرا بستر ہے میں ادھتے آمد اللہ تو قرآن نازل چکرے دے ایک کو سوال کر کے چپ کر گئی ہے آکھن لگی یا رسول اللہ اگر شان عمر جی دی ہے تو میرا بابا کدے گیا ہے سونا طرف کے فرمیدہ ہے شاہ کچھ دی صدیق دے بارے ہیں تم نشان ترازو اسمانہ دے ستارے نو بڑے بھی ہے واللہ عمر دی سارے زندگی دی نیکیاں جمع کر لیاں جا تے ابو بکر دی غار دی ترے راتاں دی شان دا مقابلہ نہیں کچھ جدو کھوجی کھورا لے کے گیا انہی قدمہ دی روے کھن لگے ابو بکر صدیق فرمایا سوڑے بالکل آ گیا ہے کھوجی کھورا لے کے قدمہ دی نشان لے کے اللہ دی نبی فرمایا اذا اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ ایک واحد مقام ہے پورے قرآن دے اندر سورت توبہ 10واں پارہ تے آیت نمبر 40 ہے جیسے ابو بکر دی صحابیت نو اللہ نے قرآن دا حصہ بنائے تے سونے فرمایا اذ یقول لصاحبہ لا ان اللہ معنا اے میرا صحابی تے ساتھی گھبرا نہیں تو اے نہ سمجھو سکلے آئے وہ تو اللہ دی مدد بھی ساڑے نال ہے اور صدیق اکبرہ تیری شان اتنی آلہ ہے اصحاب موسیٰ بھی گھبرائے تہان پر حضرت ہی انہوں نے شامل کوئی نہ کیتا انہوں پہرے کلزم تے رولا پایا اکالا اصحاب موسیٰ انہا لمدرکون اصحاب موسیٰ کھل لگے حضرت جی مارے گئے اگو دریا دیا موجاں پچھو فرعون دیا فوجاں حضرت جی فرمایا کالا کلا کالا کلا بولو ذرا میرے نام پڑھو چا دعا کریے کالا کلا ان معی ربی سیادین حضرت شیخ القرآن فرمائے دے ہو دے یار انہاں دیا نظران فوجاں تے موجاں تے لگی ہو یار موسیٰ کلیم اللہ دیا نظران فوجاں تے موجاں بناون والے اللہ دی ذات تے لگی ہو یار اور ساری بنی اسرائیل تے کلا صدیق غالبان دا پیشان دے وچ کلیم اللہ دن ان معی ربی میرے رب دی مدد میرے نال اتھے سونا ان نہیں آدھا صدیق فقط اللہ دی مدد میرے نال بلکہ فرمائدہ لا تحزن ان اللہ معنا اور صدیقہ جب تو ایڈی سچیاں جاریاں لائیاں جب اللہ دی مدد میرے نال ہے اوہ ہی اللہ دی مدد تیرے ایک دن چلتے آتے ہیں سچو مڑے ابو بکر صدیق دوجی شاہد فاروق اعظم سوڑے ادو سینے نال لایا وقت اشنو لایا پھر فرمایا ہا قضا نبس یوم القیامہ جنہیں آج ترے رلے جفیاں پا کے آندے پہ نا معاشر دے میدان نو اسی ترے رل کے جفیاں پا کے بہشت بری نہیں داخل ہو یاری ایک ہونی چاہیے دی جنہیں سونے دے صحابہ لائیے اللہ تعالیٰ سانو بھی سونے نال سچی یاری دی توفیق عطا فرمائے اور قرآن دی سمجھ عطا فرمائے جتنے بچے پڑھ رہے ہیں اللہ سب کو کامیاب فرمائے قاری رفاقت صاحب حاجی صاحبان اللہ تعالیٰ سب دی محنت کاوش نو قبول فرمائے اور ٹوٹے موٹے جملے قبول فرمائے آخر دعوانا